آپ تو تا اللہ دے ڈوڑے چنگے لگ دیں تے ہر ویلے ڈوڑے آدھوں دے یا نور جہاں دے گانے چنگے لگ دیں لیکن جڑے حضور دے عاشق ہوئے انہیں کوئی سونے نبی دی گال پسند ہم دیے یا مٹھے محمد دا درود پسند ہم دیے فرمائے نے حضرت بلال سائیں کلمہ تلاوت پہ کریں دے کہ او جرا مالکہ کافر اون جو سنیے اکھے بلال آئے جتنی ساڑے بطن انہیں کو منیندہ نبی جرا مٹھے محمد دا رب ہم کو چھوڑیندہ نبی مائدہ چھوڑ دے دھار نکل گئی ہے بلال آدھے ظالمان آنکھ جو چھوڑ دے اک تعلق مٹھے محمد نال جوڑ دے او ظالم ڈاڈھا مارن شروع کر دیتے سے پر جتنی بھی مرے دا عشق میرے محمد دا وقت دا ویندہ میرا پیر فرید بیٹھا دا سیندہ فرمائنے بلال دا و ظالمہ جو کرے تیری مرضی پر ہیرو ہوں میں مول نہ ملسا توڑے سر تھی میں سو ٹکڑے اور فرید نہیں کوئی حاجت ہوں دیدار دے بکھڑے فرمائنے ظالم گرمی دی موسم دے وچ کتی ریت سمیندہ وزنی پتھر سینے تے رکھیندہ بدن چمے خامریندہ بلال والوی محمد محمد دے نارے بریندہ بلال دے و ظالمہ جتنی ظلم وسا میں وسا اے ناکھی جو مٹھے محمد کو بھلا چاہے مجھ کو مار ڈالو جان سے دل پھرے گا نہ کبھی رحمان سے ہو گئی الفت مجھے قرآن سے ایسے تو نہ میں ہٹوں ایمان سے مسلمانوں ظالم جتنی ظلم کریں دے ایک دہاڑے کافر رکھیں دے وہ میرے نوکرو اس سارا دین بلال پہ ظلم کریں دوں رات دا آپا سمویں دوں تے کو وقت ملویں دے آرام دا آج ایجھا کچھ کروں نہ رات کو سکون ملے سنا سویرے وہ کیا کروں جے ملے آئی نیندر میں دیئے کون ایک مارے کٹے اکھے ایمیں کرو جیرا میرا کھٹڑے ایکو کھٹڑے دے تلو سماوو پاوے اندے ہتھے دے رکھواوو من نیندر کرے ساں ایکو ڈوکھ پجے ساں فرمائنے ساری رات بلال دے ہتھے تے پاوے تے کھٹڑے دے ظالم ستا پیاری ہے جے ملے سویرے اٹھے اکھے خدا دی قسم رونا کہنی مسکے حضور داش اکھے میں اکھے بلال سنا وہ بھولے مٹھا محمد یا کہنا اکھے آکھے ظالمہ مٹھے محمد کو بھول بنیا ایتا تیری بھولے لیکن تیرا شکریہ ادا کرنے وہ مت ظلم کرے دا تو کیوں شکریہ ادا پیا کرے دی آدھے یارا اکھے سارا دی محمد محمد کرے دا ہم رات تھکا ہویا سوموے دا ہم رات تیری مہربانی تھئیے ساری رات محمد محمد کرے جیمانی بھائی مسلمانوں ایک دیارے اے ظالم ظلم پیا کریں دے اے آہد آہد دے نارے پیا مریں دے تے صدیق اکبر سیندہ گزر تھے قبلہ سین 5 منٹ میرا ٹائم رہ دے پونے 9 دا حکم دیتے ہیں جو پونے 9 بجے پونے 10 بجے ختم کرنا ہے 5 منٹ رہ دے پہنے سبحان اللہ زور دا خدا یہ ہوا کیا سنو چاہ نبی سید عاشق حضرت صدیق اکبر سی لنگھن لیکن تا او ظالم ظلم کرندہ پہ تے اے آہد آہد دے نارے مرندہ پہ آپ نیرے گئن فرمائنے بلالا او تکلیف دے دے تو نارے مرنی یارا اپنا جڑا رب ہے او علیم بذات صدورے ہمیں ستویں کمرے وچ لکتے جو کچھ کروں جان دا آپ غفورے جڑا ہولے ہولے یاد
کروں ول بھی سن دے زور دا لوں ول بھی سن دے تو ہن دل وچوں دی یاد منا اپنے آپ کو دے ظلم کنو بچا آدھے سونا کی میں آکھی میں کرے سا لیکن ابو بکر صدیق سے فرمیندن جائے ملے دوجھے جہاڑے گیا فرمائنے اومے مرے دا پہ تے اومے احد احد دے نارے سنے دا پہ فرمائنے لیڑے گیا آکھم بلال آتے کو روکیا بھی ہے ماں اپنا رب جانی جانے ایتے کو تکلیف دیں دے یار ہن مہربانی کر زبان کنو چپ کر دل وچ یاد منا آکھے میرے روخ دے ڈٹھے سے آدھے کیوں ابو بکر اتو ہور وچو ہور ہو جاما بھلا ہو کے میں عاشق عشق دا کیوں چور ہو جاما آدھے یارا جڑے زبان کنو کو جھاکیں دن دل کنو کو جھاکیں دن انہیں کتا منافق سڑیں دن تے جڑے زبان تے دل کو ہی کو درجہ دیں دن انہیں کو عاشق سڑویں دن میں مدنی دا عاشقا ہون نہیں چھک دی مدنی دا عاشق سڑواں زبان کو تالا لواں دل کنو نارا لواں نانا ہمیں کتنی ظالم ظلم کرے سے میری زبان ڈارے مرے سے اکھے سا حلق پہ تیگ رہے سینے پہ جلاد رہے لب پہ تیرا کلمہ دل میں تیری یاد رہے جیڑے ویلے صدیق اکبر انڈا عشق دیٹھے وال میرے مدنی سہی کنے ویندے آدھے مٹھا نبی ایک حبش دا کالا پلالے عشق رکھی بیٹا تا محمد نال سیوں تکلیفاں دیں دے او نارے مریں دے اکھے جڑا حال دیتم میرے مدنی سنگ رونگے ڈاڑھی مبارک پس گئی ہے خدا دی قسم اے بے محبوب ہوندنی میں جرے غرضی کا نہیں دیں دے تو سونے نبی نال عشق لا تا دیکھ درد اپنا سنا تا دیکھ والدیک جو کرم تھی دے یا نہیں تھی دا فرمائنے صدیق ڈھیک غلام آزاد کتنی ایہو میں داش گھن نبی امدہ مول سونا پوچھانا یا اجازت دے من تیرے ذمہ گھن تے ملا من میرے ذمہ فرمائنے جائے ملے ونجن پیا حضور سے فرمائے ابو بکر خیال کری جدہ میرے یار کو خرید فرمامی کل یہ نہ گھن تے آمی میں محمد دا حصہ ہی وچ رلا سبحان اللہ یارو ایک دم اسلام بازارے جتھا یوسف علیہ السلام لکھتے پہن پاک بی بی زلیخا او خرید کرے دی پئیے یوسف علیہ السلام محبوب ہیں پاک بی بی زلیخا محبے یارو قانون تا ایمے ہاں محبوب وکدن تے محب کینتا دے دن لیکن صدقے بنیائے بازار محمد اتھا محب وکدے پہن تے محبوب کینتا دے دن حضور سے فرمائے میرا حصہ رلامی جائے میں صدیق اکبر سنگے فرمائنے دیکھیں تا اومے ظالم ظلم پیا کریں دے آپ فرمائنے وہ وحدہ لا شریک میں دے رب کو منے دے ہی بس تکلیفہ دے دی وہ ظالمائی کو چھوڑ دے وہ کہ سہی جب پیا رہی تا وال مولچا گھن فرمائنے گھننا نایا کھنا آج منگن تیرے ذمہ تے دیوان میں دے فرمائنے المختصر اس جیڑا کچھ منگنا ہا منگیوس جائے میں نے بلال سے کو گھنتے ونجن پہ کافر تحکارا مارے آج صدیق اکبر وڈا تاجے رہی آج تانی گھاٹا نوی چاہتا آج جیڑا بلال خرید فرمائی ویندی وڈا گھاٹا چاہی ویندی فرمائنے کی میں اکھے چٹا غلام دیتی ویندی کالا گھتی ویندی اتار سونا بھی دیتی ویندی فرمائنے وہ ظالمان تے کہ قدر دا پتہ جو کھائی وہ تو تا سستا ویچی او ظاہر اے غلام چٹائے لیکن بلال دے دل وچ رہندا محبوب مٹھائے وہ تو تا سستا ویچی جے آج جان میں دیوی طلب کرے گا صدیق جان کا دیندہ محمد عاشق گھنتے ضرور ویدہ
وہ یار کیوں پیا تن مریندا ہا کیوں اتنی قیمت پیا دیندا ہا اکھ قدر پھلوں دی پل پل جانے صاف دماغ والی قدر پھلوں دی